بسم اللہ الرحمن الرحیم۔ سائیں سردار ہوراں دا کلام لے کے دوستاں دی خدمت وچ حاضر ہاں تے سائیں سردار ہوراں دیاں بڑیاں مٹھیاں مٹھیاں رباعیاں میں دوستاں دی نذر کر رہیا۔ تے سائیں ہوری فرماندے نیں بئی نکتہ توحید کی ہے؟ نکتہ سمجھ توحید اکائی ہو جا، جتھے اک ہووے اوتھے دو کوئی نہ۔ نکتہ سمجھ، نکتہ سمجھ توحید اکائی ہو جا، جتھے اک ہووے اوتھے دو کوئی نہ۔ تے دوئی رکھیاں دوئی دی قید اندر، مڑ اک دی لگدی لو کوئی نہ۔ تے اک ای لموں قرآن حدیث نکلے، کن چک نہ ہو کن سوئی کوئی نہ۔ جتھے عشق دی گل سردار سائیاں، اوتھے عقل دی گو مگوئی کوئی نہ۔ جتھے عشق دی گل سردار سائیاں، اوتھے عقل دی گو مگوئی کوئی نہ۔ تے کالی علم دے چھڈ کے مسئلیاں نوں، تے رستے وچ ٹکا نہ روڑیاں نوں۔ او ٹور لوڑ وند پئے سخی نوں لوڑدے نیں، بھلا کی اے لوڑ بے لوڑیاں نوں۔ کالی علم دے چھڈ کے مسئلیاں نوں، تے رستے وچ ٹکا نہ روڑیاں نوں۔ لوڑ وند پئے سخی نوں لوڑدے نیں، بھلا کی اے لوڑ بے لوڑیاں نوں۔ تے ادب پیر دا عشق دا الف پہلا، او لمبے نیل دے توڑ مروڑیاں نوں۔ ہتھوں چمن سردار تے رہ کدھرے، میرا دل آکھے چماں جوڑیاں نوں۔ ہاں، ہتھ چمن سردار تے رہ کدھرے، میرا دل آکھے چماں جوڑیاں نوں۔ تے اپنا آپ جد اپنے نہیں قابو، تے کی نندیا یار پرائی کرنی۔ جدوں تیرا اپنا آپ تیرے وس وچ نہیں، تے کسے پرائے نوں کی برا بھلا کہنا؟ اپنا آپ جد اپنے نہیں قابو، او کی نندیا یار پرائی کرنی۔ او صلاح کل حضور پئے سبق دیندے، توں سکھ لئی کتوں لڑائی کرنی۔ کوڑا اپنا آپ سمیٹ لیندے، او جنہاں اپنے گھروں صفائی کرنی۔ او لمبی بحث نہیں سائیں سردار کردے، تے صفراں کٹ کے جنہاں اکائی کرنی۔ او لمی بحث نہیں سائیں سردار کردے، صفراں کٹ کے جنہاں اکائی کرنی۔ لو جی، اج دا سائیں سردار ہوراں دا ایہہ کلام دوستاں دی نذر کیتا۔ اللہ سوہنا وی قبول کرے تے تسی وی قبول کریا جے۔ رب سوہنے نے چاہیا تے اس توں اگلا کلام لے کے فیر کل نوں سجناں دی خدمت وچ حاضر ہوواں گا۔ تاں تک واسطے اللہ سوہنے دے حوالے۔ رب سوہنا تہانوں میرے سارے سروتیاں نوں فضل نال، مہر نال، رحمتاں نال، کرم نال رکھے۔ میں اک مشن لے کے چلیا واں کہ ایہہ جیہڑے بزرگاں دے سنکھے سنکھے کلام نیں، ایہہ میں سارے دوستاں دی نذر کر دیاں گا۔ ایہہ جان توں بعد وی لوک آکھن گے، بابا وارثی چنگا کم کر گیا، ایہہ کلام پڑھنے سوکھے ہو گئے۔ پنجابی تے تے بڑے وڈے ڈاکے وجدے نیں اردو دے، انگریزی دے۔ تے پنجابی تے تقریباً صفحہ ہستی کوئی بزرگ نہ ہوندے تے ہن تک مٹ گئی ہونی سی۔ تے میں جیہڑے پڑھے لکھے بچے نیں، اوہ پنجابی نوں سوہنی طرح نہیں پڑھ سکدے۔ میں ایہی کاوش کر رہیا کہ جے کوئی بزرگاں دے کسے کلام نوں پڑھنا چاہن تے اوہ ایہنوں سہل طریقے نال سن کے پڑھ سکن۔ اللہ سوہنا تہانوں سارے میرے سروتیاں نوں فضل نال، مہر نال تے وڈیاں رحمتاں نال رکھے۔ السلام علیکم۔